رضی اللہ تعالی عنہ دا آپ دے زمانے کو سامنے رکھ کے میاں صاحب نے شعر بنایا ہے، لکھا ہے اس وقت ہی ہوندا ہے حضرت عمر پاک دی جڑا عدالت تے بھیڑاں تے بھگیاڑ، بھیڑاں دا بھگیاڑ تے دشمن ہوندا ہے، بھیڑاں دا بھگیاڑ دشمن ہوندا ہے تے میاں صاحب فرماندے نے بھیڑاں تے بھگیاڑ اکٹھے تے جنگلیں اکٹھے چردے ہن، ہکے تالاب تو پانی پیندے ہن تے حضرت عمر دے دور وچ بھگیاڑ کوئی پتہ ہا وقت دا بادشاہ عمر ہے۔ واہ فاروق اعظم دے دور وچ ایک ڈیں بھی بھگیاڑ نے بھیڑ کو اکھ اٹھا کے نہیں ڈٹھا، کیوں عدل کمایا واڑا اسا لوڑا آدھے ہیں فصل دے ارد گرد لوڑا تے پنجابی ہے آدھن واڑ، کہ او واڑ تو مراد فاروق اعظم عدالت فاروق اعظم دے ہائی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دی عدالت، آپ اتنا عادل، آپ دی جرت اور عظمت کو سلام کہ آپ انصاف دے پیکر جنگل دے درندے کو بھی پتہ ہا کہ اگر اساں کہیں دے نال زیادتی کی تھی تو حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ وقت دے بادشاہ ہیں، آپ دی عدالت حاضر تھیمنا پوسی سزا دے سن خوف ہا، او وقت ہا، او زمانہ ہا تے آج دے زمانے کو بھی دیکھو، آج دے حالات بھی دیکھو، اس ساری سزا سارے اپنے اعمال دیئے۔ آخری واقعہ تھوڑا جن کو سنانا، زمانہ ہا سیدنا حضرت موسیٰ علیہ السلام دا قوم آ گئی، بڑی شدید گرمی، بارش رک گئی، بارش نہیں آنی تے قوم آگے التجا کی تھی کہ پیارے موسیٰ دعا فرماؤ اللہ پاک بارش دے۔ سیدنا حضرت موسیٰ علیہ السلام 70,000 قوم بنی اسرائیل دے بندے نال گھن کے ایک صحرائے تشریف گھن گئے، صحرائے تشریف گھن گئے 70,000 بنی اسرائیل دے بندے نال موسیٰ علیہ السلام نال نماز استسقاء بھی پڑھائی، 2 رکعت نماز استسقاء بھی پڑھائی، دعا فرمائی، بجائے بارش دے دھوپ ود گئی، گرمی ود گئی اور سورج شدت اختیار کر دیا۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام فرمائے بے نیازا اساں بارش دی دعا منگتے ہیں، بارش منگتے ہیں، گرمی ودی ویندی اللہ دے نبی تے اللہ دے پیارے ہوندن۔ اللہ پاک نے فرمایا میرے پیارے موسیٰ ان 70,000 بندے دے قافلے دے وچ ایک ایسا شخص ہے، ایسا میرا بندہ ہے جڑا 40 سال کو میری نافرمانی پیا کرندا ہے، جب تک اے تہاڈے وچ راسی میں رب تہاڈی دعا قبول نہ کرے سا۔ اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام نے اعلان فرمایا دسیا کوئی یہ جہا بندہ ہے تو مہربانی کرے سائڈ تے تھی وجے، وہ بندہ اتھائیں دل دے وچ رو کے دے بے نیازا 40 سال پردے پاتے رہ گئے تو ہونی کرم نوازی چا فرما، یا اللہ میرا بھرم رکھ۔ مسلمان اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر رو کے عرض کرندا ہے، دل دے اندر توبہ کرندا ہے، اللہ کو معافی منگدا ہے، بے نیاز رب نے ہوائیں کا رخ موڑ دیتا ہے، آنن فانن بارش بھی آ گئی ہے، پکل بھی آ گئی ہے، ہوا ٹھڈی چلن پائے گئی ہے۔ اللہ تعالیٰ نبی حضرت موسیٰ علیہ السلام حیران ہو گئی، اللہ دی بارگاہ چارج کرنے بے نیاز رب اس قافلے دے جو کوئی بندہ علیحدہ نہیں ہویا تو اے بارش کی میں اے ہوا اور کرم نوازی کی میں فرما چھوڑی۔ خالق کی کائنات نے فرمایا میرے پیارے موسیٰ جس بندے دی وجہ کو بارش شروع کی ہے اوندے تو خیر رب نے بارش عطا فرما چھوڑی ہے۔ عرض کرن دا مقصد ہونے بھی ٹائم ہی آ ونجو یاری لاؤن واسطے تیار ہے، ان دی بارگاہ جھکوان یار عمال کا ماسن
چاچا خادم درویش آدمی آپ جیرلے ملدا ہے تے او نور نامہ سنندا ہے جندڑی پردیسن سنندا ہے تے قرآن پاک دے صورتاں بھی کو بڑا یاد ہن تے بڑا دین نال پیار کرندا مہک دے گڈی لین تے آئے تے ایک حافظ صاحب کو ٹالی دی چھان تلے بلہا کے تے ایویں منزل بیٹا سنندا جویں قرآن دا حافظ پڑھدا ہے اللہ تعالی انہاں دی بخشش فرمائے اللہ پاک سب عمل توفیق عطا فرمائے فقیرانہ آئے صدا کر چلے میاں خوش رہو ہم دعا کر